امام چشتی فرماندے نے پہلی نظر اوے لوٹ لیا ماہی او تیرے ہار شنگارا اوے قاتل نین تے کنڈل سلفا تے پیا دورو مارن مارا تے کسے نو کول نہیں پھڑکن دیتا تے تیرے حسن دے پہرے دارا او ہک حق اللہ تو نہیں آزم تے ہو گئے قتل ہزارہ پہلی نظر جدو حضرت ابو ذر غفاری نے ویکھیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وال جدو آپ نے ویکھیا پہلی نظر جدو پئیے عرض کردے نے سونیا اپنا کلمہ پڑھا چا اپنا غلام بڑھا چا حضرت ابو ذر غفاری آئے عرض کی تھی یا رسول اللہ میں نے اسلام دی حقانیت دسو میرے آقا نے اسلام دی حقانیت دسی حضرت ابو ذر غفاری تے اسلام پیش کیتا جناب حضرت ابو ذر غفاری نے فرورز کی تھی سوڑیا آیا ہی کلمہ پڑھن واسطے سا اور پڑھاؤ نہ کلمہ میرے نبی علیہ السلام نے فرمایا پھر پڑھ لا لا پڑھئے لا الہ جدو مراتے سوڑے آیا جاوے سوڑا مکھڑا یار وکھا جاوے او میں نو کلمہ آپ پڑھا جاوے پڑھو لا لا پڑھئے کلمہ ساتھی قبرانہ اے فرمان نبی دیا خبرانہ نہیں فرق زیرہ زبرانہ پڑھیلا لا سارے مل کے پڑھو پڑھیلا لا پڑھئے لا حضرت ابو ذر غفاری نے کلمہ پڑھیا عرض کر دینے سوڑیا سانو اپنے غلامہ وچ رکھ سوڑیا سانو اپنے غلامہ وچ رکھ سوڑیا پھر ہو جاوا ککھ تو میں لکھ سوڑیا پھر ہو جاوا ککھ تو میں لکھ سوڑیا میرے آقا دے سہارے بیٹھے محفل چ سارے بشر وچ نوتا کرے سانو وکھ سوڑیا بشر چ نہ تو کری سانو وکھ سوڑیا سانو اپنے غلامہ وچ رکھ سوڑیا حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے یا رسول اللہ میرا دل کردائے کفار دے جرمٹ چلا جاوا تھوڑا تھوڑا سبحان اللہ
کفار دے جرمٹ دے اندر چلا جاوا آپ دی عظمت دے نعرے لاوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا لیکن ابو ذر غفاری کہندے نے ہن میرے عشق دی غیرت من بان نہیں دیندی ہن میرے عشق دی غیرت مینو بان نہیں دیندی میں پھر عرض کیتی سونیا مہربانی فرماؤ میں اصرار کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے عاشق صادق دی کیفیت ویکھی اجازت دے دیتی سیدنا ابو ذر غفاری کفار مکہ دے جرمٹ دے اندر پہنچے اتھے جا کے اعلان کیتا فرمایا لوگوں سنو میں بڑے مجمع دے اندر اعلان کردہ وا دلو جان محمد تے قربان کردہ وا آپ نے کفار نو بلایا جرمٹ دے اندر کھڑے ہو گئے تے آپ نے فرمایا محمد پہ دل کو فدا کر چکا ہوں جو فرض قضا تھا ادا کر چکا ہوں جدو آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عظمت دا نعرہ ماریا کفار نے پکڑ لیا آپ نو مارنا شروع کر دیتا آپ مار پہ کھاندے نے کفار مار رہے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چاچا جان حضرت سیدنا عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے آئے آپ نے فرمایا لوگوں جان دے ہو کنوں پہ مار دے ہو جان دے ہو کنوں پہ مار دے ہو تو ہن پتہ ہے ساڑے تجارتی قافلے انہاں دی آبادی چو گزر کے جاندے نے اگر تو اسی اتھو گزران گے انہاں دے قبیلے والے آنے ساڑے نال اگر سلوک کیتا تے پھر کی کرو گے حضرت ابو ذر غفاری فرماندے نے جدو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے گل کی تھی انہاں میری جان چھوڑ دیتی فرماندے نے میں آب زمزم دے کنویں تے آ گیا اتھے اپنا آ کے منہ دھوتا کپڑیاں تو خون صاف کیتا اگلا دن آیا میں نے پھر جا کے کفار مکہ دے جرمٹ دے اندر اعلان کیتا سنو بڑے مجمع دے اندر اعلان کیتا سنو دلو جان نال میں محمد نال پیار کردہ ماں حضور دے نام تے اپنے دلو جان قربان کر دیاں گا آج پھر کفار مکہ نے ابو ذر غفاری نو مارنا شروع کر دیتا مارو مارو تے میں نو مار مکاؤ تے کوئی عذر نہ پیش لے آوا یہ سونا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے پاوا حضرت ابو ذر غفاری فرماندے نے کفار مکہ من مار رہے نے میں مارا کھا رہا ہاں آج دوسرے دن پھر سیدنا عباس بن عبد المطلب آ گئے آپ نے فرمایا ہوئے لوگوں میں کل بھی آکھیا سی آج بھی دعانا دعویٰ کیوں انہوں مار دے ہو کل ساڑے قافلے تجارت والے اگر انہاں جان نہ دیتے ڈک لے پھر کی کرو گے آپ فرماندے نے حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میں نو پھر بچایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لو اجازت لئی واپس جان لگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو ذر غفاری جدو تک اسلام دا غلبہ نہ ہووے تو مکے نہیں آنا جدو تک اسلام دا غلبہ نہ ہووے تو مکے نہیں آنا جدو تک اسلام دا غلبہ نہ ہووے
تو مکے نہیں آوڑا جناب اے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ لوگوں جدو تک کلمہ نہیں پڑھیا ادو تک ڈر دے رہے جدو کلمہ پڑھ لیا حضور دا عشق دل دے اندر سما گیا تمام ڈر ختم ہو گئے تمام خوف ختم ہو گئے اپنی جان دی کرب پرواہ کیتیوں بغیر کفار دے جھرمٹ دے اندر جا کے اپنے ایمان لیان دا اعلان فرمایا جدو تک کلمہ نہ پڑھے آپ نے جدو تک کلمہ نہ پڑھے ادو تک 3 دن اتھے بیٹھے رہے تے کسے نا نہیں لیا میں کس واسطے آیا حضرت علی نال بھی شرطاں پہ لیندے نے کہ تو سمی دسنا نہیں میں کس واسطے آیا یہ اسلام قبول کر لیا تے کفار دے وچ کھڑے ہو کے آدے نے اللہ اکبر میں نے اپنی دل و جان حضور تے قربان کر دیتی اینا دے بارے ای سخی حضرت سلطان باہو بولے آ فرما دے نے عاشق ہووے تے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑا ہو سو بدیاں ہزار علام تے کر چڑھے باغ بہارا ہو تے منصور جے سولی تے چڑھ گئے تے جڑے واقف کل اسرارا ہو سجدے و سرنا چاوے باہو تے بامی کافر کہن ہزارہ ہو اللہ اکبر ذرات گرامی آئیے اپنے سینے دے اندر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو مزین کریے جدو دل دے اندر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس سینے دے اندر ہوئے دل دے اندر ہوئے دنیا کائنات دا ہر خوف دل چو نکل جاندہ ہے پھر فقط خوف خدا ہی رہ جاندہ ہے اور اپنے ایسے عاشق انہاں دے بارے اللہ تعالیٰ قرآن فرماندہ ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون سن لو بے شک اللہ دے ولیاں تے کوئی غم نہیں ہے اور کوئی خوف نہیں ہے حضرت سخی سلطان باہو اتھے بھی بولے بس ہے حضرت سخی سلطان باہو دا کلام سنا کے اجازت حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ بولے آپ فرما دے ایمان سلامت اوہ ہر کوئی منگے تے عشق سلامت کوئی ہو منگل ایمان تے شرما بڑے عشقوں تے دل نو غیرت تے جس منزل تے او یارو عشق پہنچاوے تے ایمان نو خبر نہ کوئی ہو میرا عشق سلامت رکھی باہو تے ایمان نو دیوا تروئی ہو اے یا عشق جڑا سیدنا صدیق اکبر نے کیتا جڑا فاروق اعظم نے کیتا جڑا عثمان غنی نے کیتا جڑا مولا علی نے کیتا جڑا طلحہ زبیر نے کیتا جڑا حضرت سلیمان فارسی نے کیتا جڑا حضرت ابو ذر غفاری نے کیتا
جڑا حضرت غوث اعظم نے کیتا، جڑا داتا علی حجویری نے کیتا، جڑا تونسے دے بادشاہ نے کیتا، جڑا جناب والا سیال شریف دے بابے نے کیتا، جڑا گولے شریف دے مہر علی نے کیتا، اے عاشق جڑا بیرا شریف والیاں نے کیتا، اے عشق جڑا میرے پیر و مرشد صاحب سادہ محبوب حسین نے کیتا ہے، اے عشق